ایہہ داستان مرزا جٹ جناب دی خدمت وچ پیش کیتی جا رہی اے تے گا کے سنا رہیا صادق بھٹی باغ موڑ والا تے ریکارڈ کر رہے نیں لالا جی گلشن سٹوڈیو شیخوپورے والے۔ آ صاحباں، سیال دے دن پے گئے، اوہ کرمو باہمن نوں مرزے جٹ اکلاندیاں دی، باہمنا جا میرا مرزے جٹ نوں سنیہا دے کے آ، منگل والے دن میری جنج آؤنی اے، توں اوہنوں آکھیں وی ٹائم نال آ جائے۔ کرمو باہمن ایہہ سنیہا دے کے ٹر جاندا اے۔ اودھروں مرزے جٹ دی بھین چھتی دی جنج آؤنی سی۔ مرزا جٹ تیاری کردا اے، بھین چھتی اوہنوں روکدی اے، ویرا اج نہ جا۔ تے مرزا جٹ نہیں مڑدا۔ صادق بھٹی دسدا اے تے لالا جی ریکارڈ کردے نیں، کس طرح دسیا۔ او مرزے آکھیا چھتیے مینوں روک نہ بھینا اج۔ او سینے میرے عشق دا جیہڑا گیا ای دگاڑا وج۔ نی مینوں کھیوا جاپدا، او مینوں کھیوا جاپدا، او جیویں مکے دا حج۔ او جے میں جیوندا آ گیا تینوں گہنا پا دیاں چھج۔ نی جو جمیا سو مرے گا، او جو جمیا سو مرے گا، او گھڑیا جائے گا بھج۔ موت بہانے پالدی، او حرص نہ جاندی رج۔ آکھیا، بھینا، اج توں مینوں جان دے، جے میں جیوندا آ گیا، تینوں گہنے گٹے جنے کہویں گی اونے پا دیاں گا۔ آ تے مرزا جٹ بھین چھتی نوں کی آہندا؟ موت نے پھاہیاں پا لیاں، او منہ وچ چوگ رہی۔ او تینوں ڈولی پان لئی نی بابل سر تے آئی۔ او سرجا گرجا سردل خان واچ گئے نیں کئی۔ جاواں صاحباں لے مڑاں، او جاواں صاحباں لے مڑاں، نی تے جان گئی۔ اج توں مینوں جان دے بھینا، مڑ کے گل سہی اوئے۔ آ بھین چھتی بڑے ہاڑے کیتے نیں۔ آ راہ وچ جاندیاں مرزے جٹ نوں تن بسگنیاں ہوئیاں۔ اوہ کیہڑیاں ہوئیاں؟ او ٹردے مرزے جٹ نوں بئی ہو گئے تن کٹور۔ گاں موئی کر باہمنا وی اگوں ملیا ای رو۔ او کتے نے کن پھڑکیا وی گئی بسگنی او۔ کھوتا گھر گھمیارا ہنگیا بئی ہو گئے تن کٹور۔ آ مرزا جٹ جاندا اے، اوہنوں تن بسگنیاں ہو گئیاں۔ راہ وچ جاندیاں اوہنوں چندڑاں دا نائی ملدا اے، اوہدے کولوں بھیت لیندا مرزا جٹ۔ کس طرح لیندا اے؟ او راہیں جاندے مل پیا او نائی سنے پٹار۔ او مرزا جا کے پچھدا، او مرزا جا کے پچھدا وی اوہنوں نال پیار۔ او کتھے چلیا بڈھیا، او کتھے چلیا بڈھیا، او سر تے چک کے بھار۔ او نائی آہندا لڑکیا سن توں برخوردار۔ او ست ویہاں آدمی، او ست ویہاں آدمی، او گھوڑی دا سوار۔ اساں ٹکنا گھر شبیر دے، او کھیوے شہر سردار۔ او میں آں نائی اوہناں دا، او میں آں نائی اوہناں دا، وی چکی جاواں بھار۔ آ نائی نے دسیا، اساں ٹکنا گھر شبیر دے، کھیوے شہر سردار، میں آں نائی اوہناں دا، چکی جاواں بھار۔ آ مرزے جٹ نوں اوہنے سارا حال دستا جنج دا تے مرزے جٹ نے اوہدے کولوں بھیت لیا تے مرزا جٹ اپنی تیاری کس طرح کردا؟ او مرزے دل وچ سوچیا وی دشمن گئے نیں آ، او چل کے متھے لگیے، او چل کے متھے لگیے، او جیہڑی کرے خدا۔ اودھروں چندڑاں راٹھاں دی جنج کھیوے دے کول آ جاندی اے، 3 میل سفر رہ جاندا اے۔ اوہناں آکھیا، یار انج کریے، ایتھے کوئی 2 گھنٹے آرام کریے، شام نوں ٹر جاں گے۔ آ کس طرح تیاری کردے نیں؟ او تن کو پاسوں کھیویوں وی اک چور تان، اوتھے جانجی اتر کے وی لگے کرن سمیان۔ او ایتھے دھپ نوا لئیے، او جھٹ کو کریے ارمان۔ او دوراں کھیس وچھا کے او بہندے چیل جوان۔ آ دن پیشی تے آ گیا تے اوتھے مرزا جٹ وی آ جاندا اے۔ صادق بھٹی دسدا اے تے لالا جی ریکارڈ کردے نیں، مرزا جٹ اوتھے کی کردا اے۔ او مرزا اوتھے آ گیا بئی کردا مارو مار۔ باقی کھلی چھڈ کے جا بہندا اے وچکار۔ خوف نہ کردا مرن توں، او خوف نہ کردا مرن توں وی اوہ وی بلکار۔ آ مرزا جٹ بکی کھلی چھڈ کے جنج دے وچکار جا کے بہہ جاندا اے تے جانجی اوتھے سوچدے نیں، ایہہ کوئی بندہ اوپرا آ گیا اے۔ کس طرح سوچدے نیں؟ ہے کوئی بندہ اوپرا وی جانجی کرن وچار۔ اک چندڑا وچوں بولیا وی اوتھے تڑکے نال۔ او جدوں بہادر بولیا وی اکھیوں ہو کے لال، آہندا پھرنا ای وچ جنج دے، او پھرنا ای وچ جنج دے، پہلوں اپنی سرت سنبھال۔ ایہہ کنے کوہ بھجدی، ذرا ایہدا پیر وکھال۔ او مرزے آکھیا چندڑو میرا ایہہ سوال، لا لو شرط بھجان دی، او لا لو شرط بھجان دی بئی ایدھر وچ میدان۔ ایہہ اکو پیر تے جاندی، او جاندی چالو چال اوئے۔ ایہہ سن کے گل چندڑا وی ڈاڈھا کیتا روہ۔ سوہنی بکی اے اس جٹ دی وی طاقت لیندی کھوہ۔ ایہہ کنے کوہ بھجدی، او مرزا ساری جنج نوں وی آکھے گل پکار۔ او سودا نقد منقدی وی نہیں کوئی ہونا ادھار۔ او شرطاں ہو گئیاں پکیاں وی چندڑ ہون تیار۔ او لے کے بڈھیاں گھوڑیاں، او لے کے بڈھیاں گھوڑیاں وی چندڑ ہون تیار۔ او مرزے جٹ نے آکھیا، بئی شرط جیہڑی لا لئی میں توڑ نبھاواں گا، تسی اپنا چارہ لا لو تے میرے توں وی جنا لگا میں وی لانا۔ آ مرزا جٹ کی اوہناں نوں آہندا؟ او مرزے آکھیا چندڑو، دل وچ کرو نہ مان۔ او فیر نہ جا کے آکھنا وی آ جو وچ میدان۔ او سارے جانجی اٹھ کے وی شرطاں پکیاں لان۔ او جے کر ساڈیاں گھوڑیاں اوئے، او جے کر ساڈیاں گھوڑیاں وی اگے لنگھ جان، او پگڑی تیری لاہواں گے، او پگڑی تیری لاہواں گے وی کھوہیے تیر کمان۔ او تیری اگے لنگھ جائے، کر لے ہوش ندان۔ او پگاں ساڈیاں لاہ لویں، پکا کریے بیان۔ آ چندڑا نے شرط بدھی، اوہناں 5 میل تے کوتر تان دی اک بوہڑی اے، اوہدا پتا توڑنا اے۔ جیہنے جا کے سب توں پہلاں پتا توڑیا، اوہ سمجھو کہ جت گیا۔ مرزے جٹ نے آکھیا، ٹھیک اے جی۔ آ منصف اودھر اودھر آ کے کھلو جاندے نیں۔ صادق بھٹی دسدا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں کس طرح منصف کھلو جاندے نیں۔ ہاں جی ماسٹر جی۔ او منصف وچ کھلو گئے بئی اودھروں اودھر آن۔ او چندڑ وچ میدان دے وی گھوڑیاں دین بھجا۔ او مرزے ماریا کوڈلا وی وچ لاڈاں دے آ۔ او بکی اگوں بول کے، او بکی اگوں بول کے وی دتا سبق سنا۔ او تن عرشاں توں اترے دو بھین تے اک بھرا۔ او دلدل حضرت علی نوں کیتی سی رب عطا، سرور سخی سلطان نوں، او سرور سخی سلطان نوں ککی دتی جا۔ او میں بکی تیرے چڑھن نوں، او میں بکی تیرے چڑھن نوں، تیری دور ہوا۔ آ مرزا جٹ اوتھے بکی دے ترلے کردا اے، کس طرح کردا اے؟ او مرزے آکھیا بکیے نی میرا بول فضول، او پگڑی لاہ کے کسے نوں نی میں نہ دیواں مول، نی تیرے قدمیں رکھنا، او تیرے قدمیں رکھنا، نی کر لے عرض قبول۔ آ بکی نے سوچیا، فیر وی میرا مالک اے، میری خدمت کردا اے۔ آ تے بکی آہندی، مرزیا، ہن توں فیر انج کر، میری دھون نوں ہتھ پا لے تے میرے اتے لما پے جا تے میریاں جانیاں ویکھیں۔ آ مرزا جٹ تے بکی تے سوار ہوندا اے، کس طرح ہوندا اے؟ او مرزا بھل بخشا کے وی فیر ہویا سوار اوئے۔ او چندڑ ادھ وچ پہنچ گئے وی کردے مارو مار۔ او بکی مرزے خان دی وی اڈی بدن گوایا اپنا وی دینی فتح خدا۔ او ویکھ عاشق سورمے بیٹھے شرطاں لا، سب توں اگے جا کے، او سب توں اگے جا کے بئی پتا توڑ لیا۔ او کھڑا اڈیکے اوہناں نوں وی مرزا اوتھے جا۔ او ویکھن والے آکھدے ایہہ کی قہر پیا۔ آ ویکھن والے آہندے نیں، ایہنے کیتا کی، اسیں ادھ وچ آ گئے آں۔ ایہہ پچھوں ٹریا، فیر وی جا کے ایہنے پتا پہلاں توڑ لیا۔ او پتا آن پھڑاوندا وی منصف دے ہتھ آ۔ آ چندنا راتھا نوں نہیں پتا کہ مرزا جٹ اے۔ مرزا جٹ اوتھے اپنیاں پتہ نشانیاں دسدا اے۔ اوہ کس طرح دسدا اے؟ او ذاتوں کھرل سداونا وی دانا آباد گراں۔ او ونجل میرا باپ اے وی بیٹھا قدم جما۔ را رامو دا پترا وی مرزا میرا ناں۔ او سرجا گرجا ہور نیں وی میرے دو بھرا۔ او تیر چلا کے مارنا وی اڈدے جاندے کاں۔ او پگاں لاہ کے دے دیو، نئیں تے ماراں تھاں۔ او سارے پگاں لاہ دیو، سرتاں لوو سنبھال، او نئیں تاں کرو مقابلہ۔ او نئیں تاں کرو مقابلہ بئی اٹھ کے میرے نال۔ او پگاں لاہ کے دتیاں وی جانجیاں آخر کار اوئے۔ آ مرزا جٹ ساریاں پگاں اوہنے اک صافے وچ بنھ لئیاں۔ آہدے ماسی بیبو دے گھر جاندا اے۔ کس طرح جاندا اے؟ او کھیوے سوتے پہنچیا وی گھر بیبو دے جا۔ او خان کھیوے دے دودھرے، او پگاں لئیاں نی لاہ۔ او مرزے آکھیا ماسی اے نی پگاں چک لے جا۔ آ مرزے آکھیا، ماسی، تیرے نال اک میں گل کرنی اے۔ میں تے بڑیاں راہ وچ مصیبتاں جھل کے تیرے کول پہنچا۔ آہندی، مرزا، دس کیہڑی گل کرنا چاہنا ایں؟ آ مرزا جٹ ماسی نوں کی آہندا؟ صادق بھٹی گا کے سنا رہیا مرزا جٹ تے ریکارڈ کر رہے نیں لالا جی گلشن سٹوڈیو والے۔ سنو ذرا مرزا جٹ کی کہہ رہیا۔ او سن توں ماسی میریے نی میں اک عرض کراں، وچ وچھوڑے صاحباں دے او میں پیا دکھ جراں۔ او پاپن جان نی نکلدی، او جیواں کہ مراں نی ماسی تیرے جیوندیاں۔ او ماسی تیرے جیوندیاں نی ہوکے پیا بھراں۔ چار دیہاڑے زندگی وی دنیا کوڑ سراں۔ اجڑیا بیلا بہار دا، او میں کوئی واقف نہ۔ ہے بھنیواں مرزیا وے میرا خان شبیر۔ او توں بھنیواں لگنا وے میری ایہہ تقدیر۔ او اگے لوکی آکھدے، او اگے لوکی آکھدے، او بھین کھیوے دی ہیر۔ او جے توں صاحباں لے گیا وے ہو جائے گی گل اخیر۔ او میں نہیں کردی مشورہ۔ آکھیا، مرزیا، سانوں اگے لوکی بڑیاں گلاں کردے نیں، جے توں صاحباں لے گیا تے گل اخیر ہو جائے گی۔ آہدے مرزا جٹ اوتھے رو کے ماسی اگے عرض کردا اے، کیہڑی کردا اے؟ او مرزے رو کے آکھیا، میں آں بہت دلگیر۔ او مرزے رو کے آکھیا، میں آں بہت دلگیر۔ او صاحباں متھے لگ پئے، سوچ کوئی تدبیر۔ تینوں یاد پئے آؤندے بھین بھتیجے ویر۔ پیا وچھوڑا ماردا نی میرے سینے تیر۔ آکھیا، ماسی، تینوں بھین بھتیجے ویر یاد پئے آؤندے نیں۔ میں 200 نال تیر لے کے آیا، اوہ نہ ہووے اوتھے مینوں تیر چلانے پے جان۔ آ بیبو نے اینی گل سنی، ہن آہ منڈا بڑا اونترا اے، اوہ نہ ہووے ایتھے لڑائی کوئی بنا دیوے۔ ماسی ڈر جاندی تے مرزے جٹ نوں کی آہندی اے؟ او بیبو آہندی، مرزیا وے صاحباں دیاں لیا، سوں جا نہ یقین دے وے ضامن دیاں خدا۔ آ بیبو مرزے جٹ دی ماسی صاحباں لین جاندی اے، اوتھے مکر بناندی اے، اوہ کیہڑا بناندی اے؟ او پہنچی گھر شبیر دے، او بیبو بری بلا۔ او لے بلاواں ڈگ پئی بئی ڈگ پئی اے اکھ دا۔ ہاں شبیر ٹھانودا، پھپھی گل سنا۔ آہندی مجھ کٹا نئیں جھلدی وے آکھے کسے دے نہ۔ او گانے بدھی کڑی دے، او گانے بدھی کڑی دے بئی ہتھوں ونڈ چراں۔ او صاحباں لے گئی سد کے مگر فریب بنا۔ او نال اشارے اس نوں وی مرزا دے وکھا۔ او نال اشارے اس نوں وی مرزا دے وکھا۔ آ ماسی بیبو نے مرزے جٹ نوں تے صاحباں نوں ملا دتا۔ لو جناب، اگے کی ہویا، ایہہ دوجے حصے وچ جناب نوں دسیا جائے گا۔ صادق بھٹی نوں تے لالا جی نوں گلشن سٹوڈیو شیخوپورے طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا۔